معزز سامعین السلام علیکم۔ حمد و ثنا درود ختم الانبیاء علیہ تحیت و ثنا تو بعد دعا ہے رب العالمین مولا صدقہ مدینے دے تاجدار ابد قرار صلی اللہ تعالی علیہ وسلم دا بندہ ناچیز دے دل دماغ زبان نو نگاہ نو غلطی خطا تو محفوظ فرماوے اور نفس و شیطان دے فتنیاں تو دشمنان دین دے فتنیاں تو محفوظ و مسون فرماوے۔ عزیزان گرامی، اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان موضوع فضائل سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اس موضوع دے انتخاب دے اندر حکمت ہے کہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے بارے چند تاریخی غیر مصدقہ گلاں پڑھ کے یا سن کے کم علم کم ظرف بندے بغض معاویہ دا شکار ہو جاندے نے اور انہاں دا اے بغض دیگر صحابہ دے بغض تک انہاں نو لے جاندا ہے۔ اس طرح وہ اپنا ایمان اور عقیدہ برباد کر بیٹھتے ہیں، حتیٰ کہ میں بالمشافہ ایسے بندیاں تو سنیا جڑے پیری مریدی کرتے ہیں، آستانے نے انہاں دے دربار والے وہ صحیح العقیدہ سن، انہاں دے جد آلہ انہاں دے بزرگ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نال محبت رکھتے سن، لیکن وہ بعد وچ آون والے جڑے نے سجادے وہ اس مسئلے دے اندر غلطی دا شکار ہو کے تے راہ حق تو ہٹ گئے۔ وہ ایسیاں گلاں انہاں دے منہ چوں سنیاں جڑیاں اہل سنت و جماعت دے منہ وچوں نہیں سنیاں جاندیاں۔ پھر میں اگلے دن ٹیکس لے گیا، اتنے مینو فرمائش ہوئی کہ ایک موضوع ایسا تساں فضائل سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دے ضرور بلاؤ تاکہ عقیدہ اہل سنت و جماعت دا جڑا ہے صحابہ دے بارے وہ محفوظ ہو جائے اور عوام الناس جڑے نے وہ کسی طرح دی اس بارے غلطی دا شکار نہ ہون۔ اس واسطے میں جناب دے سامنے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے فضائل نو بیان کرنا ہے اور اس بارے میں پہلا اہل سنت و جماعت دیاں مستند عقیدے ایمان دیاں کتاباں جڑیاں نے انہاں دے وچوں تمام صحابہ کرام دے بارے اہل سنت و جماعت دے عقیدے نو بیان کرانگا۔ انہاں دے بارے صحابہ کرام دے بارے جتنے بھی صحابہ سب دے بارے
اہل سنت و جماعت دا کی فیصلہ ہے، مذہب حق والیاں دا کی فیصلہ ہے، وہ بیان کر کے پھر ایسیاں آیات قرآنیاں جیڑیاں حضور دے صحابہ کرام دے جنتی اور حضور دے صحابہ کرام دی فضیلت نو بیان کر رہی ہیں، وہ آیاتاں سناواں گا۔ اس تو بعد چند ایسیاں حدیثاں جنہاں دے اندر اجتماعی طور دے صحابہ کرام دی فضیلت آئی ہے، جنہاں وچ حضرت امیر معاویہ بھی شامل ہون گے۔ اس تو بعد ایسیاں حدیثاں سناواں گا جڑیاں خاص حضرت امیر المومنین معاویہ رضی اللہ تعالی عنہ دی فضیلت چاہیے نے۔ اس تو بعد آثار یعنی صحابہ اور تابعین دیاں چند گلاں چند تاثرات حضرت امیر معاویہ دے متعلق بیان کرانگا، پیش کرانگا۔ اللہ وحدہ لا شریک مولا بندہ ناچیز نو شرع صدر عطا فرماوے اور صدقہ حضور دے اس یار دا، اس غم خار دا، نبی سونا اس ناچیز دوتے کرم فرما کے کامل ایمان عطا فرماوے، ایس دنیا تو کامل ایمان نال ہی لے جاوے۔ عزیزان گرامی، میرے سامنے عقیدے دیاں مستند کتاباں موجود پئیاں نے، جس دے بارے کسے نو اختلاف نہیں اہل سنت دے عالم، ایسیاں پکیاں اور پختہ کتاباں۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ محبت صحابہ دی ایک کنجی نے اور بغض صحابہ دی بھی ایک کنجی نے۔ امیر معاویہ سرکار نال محبت رکھے گا تے باقی صحابہ دی محبت دا دروازہ بھی کھل جاوے گا، تے جیندے دل وچ بغض حضرت امیر معاویہ دے بارے آنا ہے، انہیں باقی صحابہ کرام دے بارے بھی بغض رکھنا شروع کر دینا ہے۔ میرے سامنے کتاب شذرات الذہب فی اخبار من ذہب، امام ابو الفلاح عبد الحی بن عماد حنبلی رضی اللہ تعالی عنہ دی، جنہ دی وفات سن 1099 ہجری نو ہوئی ہے۔ آپ اس کتاب دے سن 60 دے واقعہ میں فرماندے نے، وَهُوَ الْمِيزَانُ فِي حُبِّ الصَّحَابَةِ وَمِفْتَاحُ الصَّحَابَةِ، کہ حضرت امیر معاویہ صحابہ دی محبت دے اندر تکڑی نے، کنڈا نے۔ صحابہ کرام دی محبت تولنی ہوئے کسے بندے نو کنا ہے تے حضرت امیر معاویہ دی محبت نو تولیا جاوے گا، امیر معاویہ دے پیار نال تولیا جائے گا۔ جے او پیار اس دا جنہ زیادہ امیر معاویہ نال ہوئے گا، اونا ایک پیار زیادہ حضور دے باقی صحابہ نال ہوئے گا، اور جنہ اندے وچ کمی ہوندی جاوے گی، اونا ایک دوسرے صحابہ دے پیار دی بھی کمی ہوندی جائے گی۔ تو وَهُوَ الْمِيزَانُ فِي حُبِّ الصَّحَابَةِ وَمِفْتَاحُ الصَّحَابَةِ، اے صحابہ کرام دے محبت دی کنجی نے، بغض صحابہ دی بھی ایک کنجی نے۔ شذرات الذہب امام ابن عماد حنبلی رضی اللہ تعالی عنہ دی کتاب سامنے موجود ہے، 4 جلداں چ کتاب ہے۔ اس واسطے جیڑا بندہ نبی پاک دے صحابہ نال محبت رکھنا چاہتا ہے، پہلا چاہیے اس کہ حضور دے صحابی حضرت معاویہ نال محبت رکھے، جنی انہاں نال رکھے گا اگلے صحابہ نال بھی محبت بڑھتی جاوے گی۔
تے جن انہاں بغض پا لیا وے اوندا باقیاں صحابہ نال بھی بغض پی جانا ہے، تے جندا صحابہ نال بغض پی جاوے وہ اسلام تے نہیں رہ سکدا، اس واسطے کہ اسلام دے گواہ، اسلام دے امین، اسلام دے ساڈے تک پہنچاون والے حضور دے صحابہ ہی نے، ہور کون ہے؟ تے جے حضور جڑے اسلام دے گواہ نے تے بنیاداں نے، جڑا انہاں دے خلاف ہو بیٹھے گا اسلام دے کتے ہوے گا؟ اس واسطے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دے نال محبت حب صحابہ دی چابی، اور آپ نال بغض، بغض صحابہ دی چابی ہے، اور آپ دی محبت جیڑی ہے صحابہ کرام دی محبت دا ترازو ہے، جن نے ویکھنی ہوے میری محبت کنی ہے حضور دے صحابہ نال، اپنے سینے وچ حضرت معاویہ دی محبت نو ویکھے۔ ایک بیان شذرات الذہب دا پیش کیتا ہے، ساڈا باقی صحابہ ہون انہاں ساریاں دے بارے عقیدہ ایمان، عقیدے دی کتاب الیواقیت والجواہر فی بیان عقائد الاکابر سیدنا امام عبد الوہاب شعرانی رحمت اللہ علیہ دی، آپ اس دے اندر فرماؤندے نے حضور دے سارے صحابہ عادل نے، لأنہم کلہم عدول باتفاق اہل سنت، اہل سنت سارے دا اتفاق ہے، حضور دے سارے صحابہ عادل نے اور سچے نے، پاویں وہ کسے فتنے میں مبتلا ہو گئے پاویں نہ ہوئے، جن بھی صحابہ نے سارے دے سارے فرمایا سچے نے، اور کلو ذالکا وجوباً لإحسان الظن بہم، انہاں نال گمان بھی سونا رکھنا ہے، اور جڑے انہاں وچ اختلاف پائے گئے انہاں اختلافات نو اساں نے ہاں جی اس طرح سمجھنا ہے کہ انہاں دا اختلاف نفسانی نہیں سی، اجتہادی اختلاف سی، اور نبی پاک فرماؤندے نے اجتہاد کرنے والا اگر درست نتیجے تے پہنچے گا تے دوہرا ثواب پاوے گا، جے غلطی کھاوے گا تے ہکورا ثواب پاوے گا۔ تے جیڑا صحابی کو غلطی بھی کر بیٹھا ہے وہ اجتہادی ہے، نفسانی نہیں، انہاں دی اس غلطی دے اوتے بھی اللہ تعالی نے انہاں نو اجر عطا فرما دینا ہے۔ یہ ہے امام عبد الوہاب شعرانی رحمت اللہ علیہ سرکار دا بیان، اور فرماؤندے نے اس تو علاوہ کوئی بھی دوسری گل کرے تو فرمایا اس دی گل جیڑی ہے وہ نہیں منی جائے گی، رد ہوے گی۔ اور جناب والا ہے تیسرے نمبر تے کتاب میرے کول بہت مشہور زمانہ، حتیٰ کہ بزرگ فرماؤندے نے اے کتاب جس گھر وچ ہوے نا اس گھر وچ سمجھو شیطان نہیں آئے گا۔ اس کتاب دا نام ہے کتاب الشفاء بتعریف حقوق المصطفیٰ، حضرت سیدنا امام قاضی عیاض مالکی رحمت اللہ علیہ دی، مالکی مذہب دے نے، آپ فرماؤندے نے ومن توقیرہ وبرہ صلی اللہ علیہ وسلم توقیر اصحابہ وبرہم ومعرفت حقہم والاقتداء بہم وحسن الثناء علیہم والاستغفار لہم والامساک عما شجر بینہم ومعادات من عاداہم والادراب عن اخبار المؤرخین وجہلۃ الرواۃ ودلال الشیعة والمبتدعین القادح فی احد منہم وان یلتمس لهم فیما نقل عنہم من مثل ذلك فیما کان بینہم من الفتن احسن التاویلات ویخرج لهم اسواب المخارج اذ هم اہل ذلك ولا يذكر احد منهم بسوء ولا يغمس عليه امر بل تذكر حسناتهم وفضائلهم وحميد سيرهم ويسكت عما وراء ذلك۔ آپ فرماؤندے نے نبی پاک سرکار دی تعظیم، حضور سرکار دے نال نیکی دا ایک رستہ ہے وے کہ حضور سرکار دے صحابہ دی تعظیم کیتی جاوے، حضور سرکار دے صحابہ نال نیکی کیتی جاوے، اور انہاں دا حق پچھانیا جاوے، انہاں دے پیچھے چلیا جاوے، انہاں دی سونی تعریف اور سونا ذکر کیتا جاوے، انہاں لئی بخشش منگی جاوے، اور جیڑے انہاں وچ آپس وچ اختلاف ہوئے نے
انہاں تو منہ بند رکھنا چاہیے. ومعادات من عاداہم جیڑا انہاں نال دشمنی رکھے انہاں نال دشمنی رکھنا یہ بھی سمجھو نبی پاک دے نال نیکی کرنا ہے. والاضراب عن اخبار المؤرخین اور تاریخ والے لوگ جہڑیاں خبراں گلاں کردے نے انہاں تو منہ پھیر لینا چاہیے. جاہل راوی تے مورخاں دی گل دے اوتے اعتماد نہیں کرنا چاہیے کیونکہ عقیدہ تاریخ دے جھوٹیاں گلاں نال نہیں بندا ہوندا. عقیدہ ہمیشہ قرآن حدیث اور حضور دی امت دے اتفاق دے نال بندا ہوندا ہے. میری گل سمجھنا. روایت تاریخ دیا کتاباں پڑھ کے بندے بہتے گمراہ ہوتے جے یاد رکھنا. اور تاریخ دے اندر ایک بندہ کوئی گل کرتا ہے دوجا کوئی کرتا ہے تیجا کوئی کرتا ہے. اے تواڈے سامنے میں واقعہ کربلا جڑا ہے یہ ہن تاریخ والے بیان کیتا ہے. یہ کوئی حدیثاں وچ دی تفصیل اس واقعے دی نہیں آئی. اس واسطے تسی جھوٹ ہون دی دلیل سمجھو گے. ہر بندہ پاویں وہ ذاکر ہے پاویں مولوی یہ سنی آندا وہ جدو بیان کرے گا دوجے دے بیان نہ رلاؤ گے تے گل نہیں رلے گی. کوئی کچھ کہی جانا ہوئے گا کوئی کچھ کہی جانا ہوئے گا کوئی کچھ کہی جانا ہوئے گا. وہ وجہ ہے کہ اپنی طرفوں جو تاریخ 200 سال بعد لکھیا گیا تو انہوں جی کوئی مرضی کسی لکھیا پیا ہاں جی اس دے اندر کوئی ثبوت والی گل نہیں. اس واسطے تو راوی جڑے نے یہ بہت کچھ لکھ چڑھتے ہوتے ہیں یعنی جڑے تاریخ والے لوگ نے تے تاریخاں تو پڑھ کے عقیدہ نہیں بنتا. عقیدہ اس چیز نال بنتا ہے جیڑی ساڈے دین وچ پکی ٹھٹھی ہو. تے پکی ٹھٹھی گل جیڑی ہے وہ یا رب دا قرآن کردا ہے یا مصطفیٰ دیاں سچیاں حدیثاں کردیاں نہیں. یا امام نبی پاک دی شریعت دے حضور دی امت دے علماء دا اتفاق اماماں دا اتفاق جڑا ہے وہ گل ہوندی ہے پکی. اس دے اوتے بندے نے کلی ڈال لینی چاہیے. اس واسطے کہ حضور دی امت دا علماء جڑے نے وہ گمراہی دے متفق نہیں ہو سکتے. انہاں وچوں ضرور اللہ تعالی ایسے بندے رکھدا ہے جڑے ہمیشہ ہدایت تے رہندے نے. تو حضور سرکار دے صحابہ کرام دے بارے تاریخ دیاں گلاں جڑیاں نے انہاں دے اوتے کوئی اعتماد فرمایا نہیں کرنا چاہیے. اور گمراہ بدعتی لوگ جڑے نے بد مذہب لوگ فرمایا وہ جڑیاں گلاں کردے نے انہاں والے پاسے کوئی کان نہیں کرنا چاہیے. اور جڑا کوئی ایسا مسئلہ اختلاف صحابہ دا پیا ہے فرمایا ان دی کوئی اچھی تعویل کرنی چاہیے. او دا کوئی درست مقصد مانا لینا چاہیے ہے تاکہ حضور سرکار دے صحابہ کرام دی عظمت و شان دے اندر فرق نہ آوے. گل سمجھنا ذرا. اور فرمایا کوئی عیب انہاں تا نہیں لانا چاہیے. انہاں دیاں نیکیاں ذکر کرو انہاں دیاں فضیلتاں ذکر کرو انہاں دیاں سونیاں سیرتاں ذکر کرو. اس تو علاوہ چپ رہو. اگے حدیث پاک بیان کیتی کملی والے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا ذکر اصحابی فامسکو. فرمایا اے میرے امتیو جدو میرے صحابہ دا ذکر ہوئے مڑ چپ کر جایا جے رک جایا جے مت انہاں دے اختلافات دے گلاں نو چھیڑ دیاں تے بغض تک پہنچ جاؤ تے کسے صحابی دے بارے بھڑا عقیدہ نظریہ رکھ بیٹھو. حضور سرکار دی حدیث مبارک ہے سامنے کتاب پئی ہے میں حوالے دیندا تے وقت ایتھے ہی مکا دیاں گا. اللہ دے پاک محبوب نے فرمایا اذا ذکر صحابی فامسکو. فرمایا جدوں میرے صحابہ دا ذکر کیتا جاوے تو رک جاؤ زباناں بند رکھو. معلوم ہویا حبیب خدا ویکھدے سن پے کہ میرے صحابہ دا کئی بندے انج ذکر کرن گے کہ کردیاں مڑ غلط راہ تے پے جان گے تے نہیں سمجھ سکن گے گلاں نو. اس واسطے حضور نے فرمایا تساں چپ ہی رکھو گا. نہیں جو سمجھ آؤندی تانوں گل تے چپ رکھو جڑے سمجھن والے نے واپس سمجھ لین گے. میری گل سمجھے کہ نہیں سمجھے. اور یہ حکم ہے قرآن تے حدیث دا. کوئی قرآن حدیث دی گل پڑھو سمجھو تے نہیں سمجھ پئی آؤندی تے چپ رہو. آکھو یا اللہ کریما یہ سمجھن والے آپ آؤ گے تو سمجھ لین گے. ساری سمجھ تو باہر ایسا جی ہے اصا اوے ایمان رکھ لینا. بلکہ میں کل ہی پڑھ رہا سا امام عبد الوہاب شاہرانی رحمت اللہ علیہ فرماؤندے نے ولی دی کوئی گل پہنچے نا اللہ دا سچا ولی ہوگی وہ دی کوئی گل پہنچے انکار نہ کرو.
سمجھ نہیں آتی تے آخ اللہ ہی جانے. فرمایا مینو ایک ولی نے بیان کیتا کہ میں 24 گھنٹوں میں کنے 3,60,000 ختم قرآن دے کیتے نے 24 گھنٹے. 3,60,000 قرآن دے ختم 24 گھنٹے میں فرمایا کیتے نے. فرمایا میں من لیا. میں آخیا سونیا پاوے میری یہ سمجھ نہیں آتا تو میں تیری کرامت دا انکار نہیں کرتا. فرمایا مینو اللہ تعالی نے یہ سعادت نصیب فرمائی. المنن الکبریٰ امام شاہرانی دی دیکھ لو. آپ فرماؤں نے مینو اللہ نے سعادت بخشی کہ میں ایک امام دے پیچھے جا کے نماز پڑھیے. انہیں سورہ مزمل پہلی رکعت شروع کی تھی. سورہ مزمل 29 سپارے ویچے. فرمایا تے میں شروع کرن لگا نماز, اللہ نے میری زبان تے قرآن کھولیا. فرمایا امام سورت مزمل نہیں مکائی, میں 29 سپارے مکا کے امام دے نال رل گیا. برکت کا دی سی. فرمایا برکت اس گل دی سی میں ولی دی گل سنیے تے اس انکار نہیں کیتا. اس مینو آخیا میں 3,60,000 قرآن ختم ایک 24 گھنٹیاں کیتے تو میں مان لیا. اور یہ کوئی بعید گل نہیں. مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ گھوڑے دے رکاب وچ پیر دھردے سن. کانڈ دے سیدھا ہون تو پہلا قرآن مکا لیندے سن. تو بیلی گل سمجھنا معلوم ہویا انسان دے خوش بخت ہون دی دلیل ہے اللہ دے پیارے صحابہ پاکاں دی گل آوے نا تے نہیں سمجھ آندی تے چپ کر جاوے, اللہ اوندا بھی بیڑا پار کر دے گا. گل سمجھ آئی کہ نہیں؟ ایمان رکھ لوے نا تے جے انکار کرنا شروع کر دے کہ میری عقل نہیں مندی تے برباد وقت ہو جاندا ہی بندہ, ماریا جاندا ہی بندہ. ہن گل سمجھنا ذرا. اے جناب جی قاضی یاد مالکی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دا بیان سی. آپ فرماؤندے نے حضور دے صحابہ دے بارے دوسرے مقام تے فرمایا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے جننے صحابہ کرام نے سارے صحابہ دے نال ادھر ویکھ امام مالک رحمت اللہ علیہ فرماؤندے نے شفا شریف دے وچوں پڑھن لگا. امام مالک فرماؤندے نے من شتم النبی قتل, جیڑا حضور سرکار نو برا بلا آکھے نعوذ باللہ انہوں قتل کیتا جاوے گا. جیڑا حضور دے صحابہ نو کوئی برا بلا آکھے انہوں ادب سکھایا جاوے گا. اور آپ فرماؤندے نے من شتم احد من اصحاب النبی, حضور دے صحابہ ابا بکر او عمر او عثمان او معاویہ او عمر بن عاص انہاں وچوں کسے نو جس نے برا بلا چ آکھیا ہے فرمایا جے اے آکھے کہ وہ گمراہ تے کافر سن پھر انہیں کفر کیتا ہے تے جے اس تو علاوہ کوئی اور برا لفظ بولدا ہے تے فرمایا انہوں سزا دتی جاوے گی سخت تاکہ یہو جہا لفظ دے منہ وچوں نہ نکلے. اے او امام مالک رحمت اللہ علیہ وے جنہاں دا چوں اماماں وچ میں ذکر کر چکیا, جنہاں نے سب تو پہلا حدیث دی کتاب لکھی ہے جہدا نام موطا امام مالک ہے. انہوں نے نام لے کے فرمایا کہ حضرت معاویہ ہون یا جڑے بھی صحابی ہون جڑا یہ سمجھے کہ جناب جڑا یہ آکھے کہ نعوذ باللہ گمراہ سن تے کفر تے سن وہ آپ گمراہی تے کفر تے ہو جائے گا. اور جڑا انہوں دے بارے اس تو علاوہ کوئی لفظ بولے گا تے فرمایا ان دے بارے یہ کہ انہوں سزا دیتی جاوے گی تاکہ یہو جا کام تو بعد آ جاوے. اے امام مالک رحمت اللہ علیہ سرکار دا بیان ہے. اور سیدنا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جنہاں دا پچھلے جمعے ذکر کیتا ہے انہاں سرکاراں دا بیان آوے میرے سامنے جناب کتاب مناقب امام احمد بن حنبل. آپ فرماؤندے نے رحمهم اللہ اجمعین ومعاویہ وعمر بن عاص وابو موسیٰ الاشعری والمغیرہ کلہم وصفهم اللہ فی کتابی سیماہم فی وجوہہم من اثر السجود. حضرت سیدنا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کول کسی نے ذکر کیتا حضور دے یاراں دا, آپ نے فرمایا رب رحمت کرے حضور دے یاراں ساریاں دے اوتے اور معاویہ دے اوتے اور عمر بن عاص دے اوتے ابو موسیٰ اشعری دے اوتے حضرت مغیرہ دے اوتے ساریاں نو جڑے اللہ سونے نے اپنے قرآن وچ سونی صفت نال ذکر کیتا ہے. اے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا بیان ہے. آپ فرماؤندے نے آیت کیڑی ہے؟ فرمایا اللہ فرماوندا ہے سیماہم فی وجوہہم من اثر السجود.
فرمایا حضور دے یاراں دی پہچان وے انہاں دے چہریاں دے اوتے رب دی عبادت طاعت فرما برداری دے انوار چمکدے نے قرآن فرماؤندا ہے سیماہم فی وجوہہم من اثر السجود تے حضرت امیر معاویہ بھی انہاں دے وچوں نے جنہاں دے چہریاں دے اوتے اللہ سونے نے نور رکھیا سی حضور سرکار نو ویکھن دی برکت دے نال حضور نو ویکھن دی برکت دے نال یہ ہے سیدنا امام احمد بن حنبل دا جنہاں دے بارے آوندا ہے کہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے خلاف جڑا بغض رکھے سمجھو جہنمی تے انہاں دے نال جڑا محبت رکھے سمجھو جنتی ہے جی وہی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جڑے معیار نے اہل سنت و جماعت واسطے معیار نے جنہوں رب نے معیار بنایا پیمانہ ہے انہوں ویخ لو جہے پاسے عقیدے کے اندر امام احمد ہون گے سمجھ لینا ہے سچا جنتی والا عقیدہ ایمان جی ہوں اس تو بعد توجہ رکھنا ذرا اور عقیدے دی بڑی وڈی کتاب خود امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دے مذہب دے بہت بڑے محدث امام طحاوی رحمت اللہ علیہ جنہ دی طحاوی شریف حدیث دی کتاب ہے آپ فرماؤندے نے عقیدہ طحاویہ دے اندر فرمایا وَنُحِبُّ أَصْحَابَ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم اسا رسول اللہ دے سارے صحابہ نال محبت رکھنے ہاں یہ عقیدہ پہ بیان کرتے ہیں اپنا فرمایا وَنُحِبُّ أَصْحَابَ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم یہ باہر دی چھپی فقیر دے کول شرح العقیدہ الطحاویہ ابن ابی العز حنفی دی موجود اس نے جناب اپنے امام طحاوی رحمت اللہ علیہ دے عقیدہ طحاویہ دا متن پیش کیتا ہے آپ فرماتے ہیں وَلَا نُفَرِّطُ فِي حُبِّ أَحَدٍ مِّنْهُمْ اساں کسے بھی حضور دے صحابی دے محبت دے اندر کمی نہیں کر ولا نتبرأ من احد منهم ناسا کسے صحابی تو بیزار تے دور ہونے ہاں ونبغض من یبغضهم فرمایا جڑا حضور دے کسے بھی صحابی نال بغض رکھے گا اساں اون دے نال بغض رکھاں گے وا بغیر الخير یذکرهم ہدی جڑا خیر تو بغیر اچھائی نیکی تو بغیر صحابہ دی کسے گل دا ذکر کرے گا اساں اس نال بھی بغض رکھنے ہاں ولا نذکرهم الا بخیر حضور دے یاراں دا جدوں ہی ذکر کران گے سونے لفظاں نال ہی ذکر کران گے وَحُبُّهُمْ دِينٌ فرمایا حضور دے صحابہ دی محبت دین اور ایمان اور احسان وَبُغْضُهُمْ كُفْرٌ وَنِفَاقٌ وَطُغْيَانٌ فرمایا انہاں نال بغض رکھنا ہے کفر ہے منافقت ہے تے طغیان سرکشی ہے لہذا اللہ سانو یہو جی سرکشی تو بچاوے ذرا توجہ فرما اللہ دیا بندے آئے تینوں موٹیاں موٹیاں عقیدے دیاں کتاباں جڑیاں دنیا کائنات دے اندر پڑھیاں پڑھائیاں جاندیاں نے جنہاں تو عقیدہ اہل سنت و ایمان بنایا جاندا ہے مذہب حق جدوں بھی بیان کیتا جاندا ہے یہو جہاں کتاباں دے وچوں بیان کیتا جاندا ہے اور ایک آخری کتاب ہے ساڈے قریب زمانے دے محدث امام گزرے نے ساڈے چشتیاں دے پہ جناب والا حضرت خواجہ حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ سرکار دے شاگرد دے خلیفے گزرے نے شاگرد اور خلیفے سن حافظ جمال اللہ ملتانی دے حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ خلیفے سن حضرت خواجہ قبلہ عالم نور محمد مہاروی چشتیاں شریف والیاں دے آپ حضرت خواجہ حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ دی زندہ کرامت سی ایک بندے نے ویاہ کیتا حافظہ بی بی دے نال جڑی قرآن دی حافظہ سی تے اے حافظ کوئی نہیں سی انہیں آخیا میں تے اپنے قریب ادو ہی آن دیاں گی جدو قرآن حفظ کر کے آئیں گا وہ پجیا پریشان ہویا کی کرا حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ دے دربار دے اندر حاضر ہویا عرض کیتی حضور مشکل دے اندر پھس گیا ہاں مہربانی فرماو آپ نے فرمایا سویرے دی نماز میرے پیچھے آن کے پڑھنا جدو صبح دی نماز جا کے پڑھی تے سجے پاسے آپ نے انہوں بہا دیتا جدو سلام پھیریا آخیا السلام علیکم رحمت اللہ جدو سجے پاسے رخ پھیریا جن بھی بیٹھے سن سارے حافظ قرآن بن گئے جدو کھبے پاسے منہ پھیریا سارے ناظرہ خان بن گئے
او حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ دا خلیفہ حضرت سیدنا شیخ المشائخ عبد العزیز پرہاروی رحمت اللہ علیہ جنہ دا کوٹ ادو شریف دے اندر دربار علی شان ہے. ہاں جی ہاں محدث امام گزرے نے بہت بڑے جڑے جدو پڑھتے سن تے بڑے کند ذہن سن تے عقل نہیں سی چلدی. ایک دن رات نو بیٹھے نے پریشان ہو کے مگر استاد دی خدمت بڑی کرتے ہوں سن. رات نو بیٹھے نے مطالعہ پہ کرتے نے. ایک بزرگ آیا اللہ دا انہیں آخیا پترا کھول کتاب میں تینوں مطالعہ کرانا وا. جدو مطالعہ کرا کے وہ بزرگ چلا گیا وے سویر ہوئی اے ہوئی جڑا کند ذہن سی جدی عقل نہیں سی چلدی اے 270 علوم دے اندر ماہر کامل ہو گیا سی. وہ کون سن؟ وہ حضرت سیدنا خضر علیہ السلام سن جڑے آن کے حق چار یار. او امام عبد العزیز پرہاروی رحمت اللہ علیہ قربان جاواں 270 علم دے اوتے مہارت رکھن والے آپ فرماؤندے نے اس وقت انہاں دے نال دا کوئی بندہ نہیں سی. سارے من گئے سن بھئی یہ بندہ بے مثال علم دے اندر گزریا ہے. آپ اپنی عقیدے دی کتاب اے ویکھ لے میرے سامنے جناب عقیدے دی کتاب ہے جی جس دا نام ہے مرام الکلام فی عقائد الاسلام. اسلام دے عقیدیاں دے وچ کتاب لکھیے. آپ فرماؤندے نے حب الصحابہ مذہب اہل سنت علی ان حبهم و تعظیمهم واجب. فرمایا اہل سنت دا مذہب ہے حضور دے صحابہ دی محبت حضور دے صحابہ دی تعظیم واجب ہے. والطعن فیہم من الکبائر تے فرمایا حضور دے صحابہ دے بارے تان کرنا تشنیع کرنی انہاں دے بارے پہلے لفظ بولنے فرمایا کبیرہ گناہ ہے. کیونکہ حضور نے فرمایا کرموا اصحابی فانہم خیار. حضور نے فرمایا میرے صحابہ دی عزت کرو کیونکہ تساں سارے تو یہ ہوئی چنگے نے. یہ آپ سرکار اور پھر آپ نے فضائل معاویہ بیان کیتے نے جڑا حدیثاں دے اندر میں اگے بیان کرنا. ہن جناب عقیدے دیاں کتاباں تو بعد ہن تانوں 2-4 آیاتاں سنا دینا جنہاں تو پتہ لگے کہ سارے حضور دے صحابہ جڑے نے وہ جنتی نے اور انہاں نال بغض رکھن والا بندہ جہنم والے پاسے جاندا ہے جنت والے پاسے رب دے قرآن وچ دسنا. تے اللہ فرماوندا ایمان والےاں دا کم کی ذرا توجہ فرما. اللہ فرماوندا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ سونا فرماوندا ہے جننے بھی میرے حبیب دے نال نے والذین معه جننے بھی میرے حبیب دے نال نے محمد پاک دے نال نے فرمایا انہاں دی صفت شان ہے اشداء علی الکفار کافراں واسطے سخت نے ورحماء بینہم آپس دے اندر ایک دوجے نال مہربان نے. سیما جناب فرمایا تراہم رکعا سجدا انہاں نو ویکھو گے کدی رکوع کردے ہون گے کدی سجدیاں وچ پے ہون گے. تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. کیوں انج تانوں محنتاں کردے صحابہ نظر آؤ گے اس واسطے وہ اللہ دا فضل ہی ڈھونڈتے رہندے نے اللہ دی رحمت ہی ڈھونڈتے رہندے نے. ہاں جی ورضوانا تے مولا کائنات دی رضا تلاش کرتے رہندے نے. تے فرمایا انہاں دی نشانی ہے سیماہم فی وجوہہم من اثر السجود. فرمایا سجدے کر کر کے انہاں دے چہریاں دے نشانی ہوے گی نورانیت آوے گی جے تو پتہ لگے گا ویکھن والا بھی انہاں نو ویکھدیاں مولا نو یاد کردا ہوے گا. اللہ فرماؤندا ہے میرے حضور دے صحابہ توجہ فرمائے انہاں دی مثالاں مثالہم فی التوراۃ انہاں دی مثالاں تورات وچ نے ومثلہم فی الانجیل انہاں دیاں مثالاں انجیل دے اندر نے. قربان جاواں کملی والے حبیب سرکار دے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا ذکر اشارتاً پچھلیاں کتاباں وچ انج سی. میرے کملی والے دی صفت لکھی سی کہ حضور مکے وچ پیدا ہون گے مدینے وال ہجرت فرماون گے تے بادشاہی مصطفیٰ دی ملک شام دے اندر ہوے گی.
وَمُلْكُهُ بِالشَّامِ بادشاہی ملک شام دے اندر ہوے گی تے او بادشاہی ملک شام دے اندر میرے کملی والے دے صحابی حضرت سیدنا امیر معاویہ ہی کیتی ہے. معلوم ہویا پچھلیاں کتاباں میں حضرت امیر معاویہ سرکار دی شاہی دا ذکر بادشاہی دا ذکر خلافت دا ذکر انہاں دے جناب ملک دا ذکر جڑا آیا ہے وہ تورات انجیل دے اندر بھی آیا انہاں لفظاں دے اندر کہ وَمُلْكُهُ بِالشَّامِ انہاں دی بادشاہی ملک شام ہوے گا ملک شام دے اندر ہوے گا. توجہ فرما اللہ دے بندے مرد کیا کرنا اس آیت کریمہ تو بعد اس آیت کریمہ تو بعد اے دے اندر بھی حضرت امیر معاویہ داخل نے کیونکہ آپ بھی تے سرکار دے نال رہے ہیں نا. اور کدوں رہے نے آپ نے اسلام قبول کیتا ہے حدیبیہ دے موقع دے صلح حدیبیہ دے موقع دے ایمان اندر وسا لیا سی پر ظاہر ادو کیتا ہے جدو مکہ شریف فتح ہویا ہے. کیوں آخ مینو اما میری آخیا ہوا سی جے پترا تو محمد والے پاسے گیو نا تیرا خرچہ پانی سارا بند کر دیا گے گھروں کٹ دیا گے. میں ایمان نو اندر رکھ لیا تے جدو ویکھیا نا مکہ شریف فتح ہو گیا ہے تے ہن محمد پاک سرکار دا غلبہ ہو گیا ہر پاسے فرمایا اس لیے میں اپنا ایمان ظاہر کر لیا. یہ گل کہہ لکھیے یہ گل جلد نمبر 3 الاصابہ محدث امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ دی کتاب الاصابہ فی تمییز الصحابہ جلد نمبر 3 امام محدث واقدی تو آپ نے لکھا ہے کہ حضرت امیر معاویہ اسلام قبول کے ایمان اندر آپ نے رکھ لیا سی صلح حدیبیہ دے موقع تے فتح مکہ تو بعد آپ نے ایمان نو ظاہر کیتا ہے اور فتح مکہ تو بعد ہمیشہ مڑ کملی والے دے نال ہی رہے نے. اور کیویں رہے نے قربان جاوا رہے اس طرح نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کملی والے نے اپنی وہی لکھن والا بنا دیتا سی. کی بنایا سی آیا ہے صدقے جاواں حضرت امیر معاویہ دے ہتھاں تو جڑے ہاتھ نبی پاک سرکار دے خط لکھتے رہے نے کیونکہ حضور سرکار آپ نہیں سن لکھتے ہوتے آپ روکیا گیا سی آپ تے حرام کیتا گیا سی محبوبہ تو ہاتھ نال نہیں لکھنا کافر یہ نہ آخر نے قرآن اپنے ہاتھ نال لکھ لیا ہے اس واسطے سونیا تو اپنے ہاتھ نال نہیں لکھنا تو حضور نے اپنے جناب محرر رکھے ہوئے سن کئی محرر سن حضور دے کسے خط لکھنا کسے کچھ لکھنا تے کملی والے سرکار دے حضرت امیر معاویہ جڑے سن فتح مکہ تو بعد اے سرکار دی وہی لکھتے رہے خط لکھتے رہے نے. اور تینوں پتا ہے وہی لکھاون دا کام رب اندے تو ہی لینا سی نا جڑا امین ہوے جڑا امانت والا ہوے. اے تیرے سامنے میں حدیثاں اگے پیش کراں گا آپ دی فضیلت دے اوتے تے تینوں پتہ لگے گا. اور قرآن سانو صحابہ کرام دے بارے کی پیا آکھدا ہے توجہ فرما فاولا والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِّلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. اللہ فرماؤندا ہے میرے نبی دے صحابہ تو بعد آون والے جڑے بندے نے کی آخر نے وہ یقولون وہ آندے نے ربنا اغفر لنا اے اللہ سانو بخش دے والے اخواننا الذین سبقونا بالایمان تے یا اللہ ساڈے انہاں بھراواں نو بھی بخش دے جڑے ساڈے تو پہلو مسلمان ہوئے نے. وہ ایمان والیاں دا کام ہے. اللہ سونا پیا دسدا ہی والذین جاءوا من بعدهم سورہ حشر کھول لے سورہ حشر دی آیاتاں پیا پڑھنا آیت نمبر 8 تو لے کے 10 تک جناب والا ہے ساری آیت دے جناب وچوں حصہ پڑھیا ہی. اللہ فرماتا ہے جڑے میرے کملی والے دے صحابہ تو بعد آون والے مومن ہون گے انہاں دا یہ حق بندا ہے وہ آکھن گے کی یقولون ربنا اغفر لنا آکھن گے یا اللہ سانو بخش دے والے اخواننا الذین سبقونا بالایمان یا اللہ انہاں نو بھی بخش دے جڑے ساڈے تو پہلا مومن ہوئے نے. اے تے نا اللہ فرماوندا ایمان والے بعد جڑے آن گے انہاں دا حق ہے انج دعا کرنے انج نا کہ تبرے بولن اے برا بھلا آکھن اے انہاں دے اگر تانو تشنیع کرن نا فرمایا جڑے بعد سون والے نے اے آکھن یا اللہ سانو بھی بخش دے سانو بھی
تے انہاں نوں بھی بخش دے جڑے ساڈے تو پہلا مسلمان ہوئے. ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا اے مولا کریم تے ساڈے دلاں وچ او کینہ پیدا نہ کری ایمان والےاں دے بارے. یا مولا ساڈے دل دے اندر کسے مومن دے بارے کوہڑ نہ پیدا کری. ساڈے دل نو ہر مومن دے واسطے صاف بنا دیوی. یہ ایمان والوں کا کام ہے. فرمایا ربنا انک رؤوف الرحیم. اے اللہ تو بے شک رؤوف الرحیم ہے. اس واسطے تو مہربانی فرما تو پچھلے نو بھی ساڈیاں نو بخش تے سانو بھی بخش دے. قربان جاواں معلوم ہویا جڑا ایمان والا ہوے گا قرآن دی اس آیت دے مطابق حضور دے سارے صحابہ دے بارے دعا ہی کردا رہے گا. پہنا یہ قرآن دی آیت. اس تو علاوہ یہ دوجی قرآن دی آیت پڑھیے تھوڑے سے اور آیت جہدے تو پتہ لگتا ہے حضرت امیر معاویہ بھی بچے تے سارے صحابہ حضور دے جنتی نے. بولو کی نے جنتی نے. اے قرآن فرماؤندا ان الذین سبقت لهم من الحسنى اولئک عنہا مبعدون. اللہ فرماؤندا ہے ایسے بندے جنہ پہلو کلمے پڑھے مومن پہلا ہوئے اساں پہلی سبقت لهم من الحسنى جنہوں اساں پہلو ہی جنتا دتیاں نے. اولئک عنہا مبعدون اے ہوئی بندے نے جڑے جہنم تو ہمیشہ دور ہی رہن گے ہمیشہ دور رہن گے. اولئک عنہا مبعدون انہاں ہمیشہ واسطے جہنم تو دور رہنا ہے. قربان جاواں تے دوجی آیت اللہ فرماوندا ہے وَكُلٌّ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. اللہ فرماوندا ہے کُلّا کل دے کل صحابی جننے بھی نے فرمایا سا ساریاں دے نال جنت دا وعدہ کر چھڈیا ہے. وہ اللہ فرماؤندا ہے میں کل دے کل کلم وعد اللہ الحسنى اللہ ساریاں نال جنت دا وعدہ کر چھڈیا ہے. تے رب اپنا وعدے خلافی کردا نہیں. تے جدو رب وعدے کیتی بیٹھا بیلیا جنت دے کل دے نال تے قرآن پہ آخدا ہے تے مڑ اساں جہنمی بننا ہے. ضرور انہاں نوں جہنمی بنا کے اساں ہی بننا ہے نا. رب جے رب دی جنت ہے نا تے جے جنت بنائی او تے آندا میں سارے نال جنت دے وعدے کیتی بیٹھا تے فرما بھی قرآن لیا. یہ تاریخ دیاں گلاں نہیں. تاریخ دے لوگ وچ کئی جاہل ہوندے نے نتھو پھتو خیرہ اٹھ کے تاریخ بنانی شروع کر دیندے نے. ہاں جی تے جناب گل کرنی شروع کر دیتی تے لیکن تے تحقیق نہ کیتی گئی. جڑے مورخین حضرات تاریخ دیاں کتاباں لکھدے نے انہاں لکھیا ہوندا ہے بھئی اساں انہاں نوں اکٹھا کیتا ہے تساں ہن غور کرنا ہے بھئی اے وچ کیڑا راوی وچ جھوٹا آیا ہے کوئی کیڑا آیا ہے تحقیق کر کے بعد وچ گل کریا کرو. اس واسطے اساں قرآن جو لکھیا ہے اونوں اساں اپنا ایمان بنا لینا ہے. جو نبی پاک دا فرمان ہے اونوں اساں اپنا ایمان بنا لینا ہے. اور جو کملی والے سرکار دی امت دے علماء دا اتفاق ہونا ہے اساں اونوں اپنا ایمان بنا کیونکہ وہ محفوظ نے. گل سمجھنا ذرا. اے جناب جی اے تیرے سامنے میں بیان کیتا ہے سونے محبوب سرکار دے صحابہ دے بارے حدیثاں ہن بیان کرن لگا جنہیں تو حضرت معاویہ بھی وچ داخل نے. حضرت معاویہ بھی وچ داخل نے. اے میرے سامنے الاصابہ کتاب موجود ہے. سرکار نے فرمایا روى البزار في مسنده بسند رجاله موثقون من حدیث سعید ابن مسیب عن جابر. حضور دے صحابی جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ اختار اصحابی علی الثقلین سوى النبیین والمرسلین. حضور فرماؤندے نے اللہ نے میرے لئی صحابہ چنے نے. اللہ نے محبوب آپ نہیں چنے حضور دے صحابہ نو کہہ چنیا ہے رب چنیا ہے. تے فرمایا انہاں نو رب فضیلت دتی ہے ساریاں دے اوتے الگ ثقلین بھاویں جن ہون
پاویں انسان ہون سارے دے اوتے اللہ نے فضیلت دیتی ہے میرے صحابہ نو سول نبیین والمرسلین سوائے نبیاں رسولاں دے انہاں نو کر دو کملی والے نے فرمایا باقی سارے دے اوتے رب سونے نے میرے صحابہ نو چنیا بھی ہے تے فضیلت بھی دیتی. اس حدیث دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی ہون دے ناطے نال اس حدیث جو بھی داخل نے حضور فرماؤندے نے خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. حضور نے فرمایا اور تیسری ایک روایت ہے ثم الذین یلونہم دے لفظ 3 بار آئے نے. حضور نے فرمایا سارے تو اچھا دور میرا ہے مڑ میرے نال والیاں دا مڑ انہاں تو نال والیاں دا مڑ انہاں تو نال والیاں دا. ہاں جی 3 دور کملی والے تبا تابعین تک حضور نے فرمایا سارے دور فضیلت والے نے. کیوں؟ اس واسطے کہ انہاں دوران دے اندر اسلام اپنے عروج تے سی اپنی ترقی دے سی. ہاں جی اس واسطے ترقی یافتہ اسلام دے دور سن ترائے. ذرا توجہ نال سننا تو جناب والا اس حدیث دے اندر بھی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ داخل نے کملی والے سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ سارے دے سارے اس فضیلت شان دے اندر داخل نے کہ حضرت امیر معاویہ بھی سارے انساناں تو سوائے نبیاں رسولاں دے یہ بھی انہاں صحابہ دی صفت نے جڑے سارے تو افضل جڑے سارے تو افضل نے. اور توجہ فرمانا جناب اے کملی والے سرکار دیاں اور حدیثاں تیرے سامنے میرے کملی والے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان کتاب میرے سامنے ازالت الخفا ڈھیر لا دیا حوالے دے تسی سن دے تھک جاؤ میں پڑھ دیا تھک جاواں مگر حضور دے یاراں دی شان بیان نہیں ہو سکنی پوری. اے تیرے سامنے ازالت الخفا فی خلافت الخلفاء شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ جلد نمبر 2 صفحہ نمبر 263 فارسی اصل کتاب دے وچوں پیا پڑھنا حدیث پاک قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سألت ربی. حضور فرماؤندے نے میں اپنے رب تو سوال کیتا اللہ ازوج احدا من امتی ولا اتزوج الیہ الا کان معی فی الجنہ فاعطانی. حضور فرماؤندے نے میں رب تو سوال کیتا یا اللہ جنوں میں اپنا رشتہ دیواں اونوں یا اللہ تے جندے کول میں رشتہ لواں اونوں سارے میرے نال جنت وچ اکٹھا رکھنا ہے. حضور نے فرمایا فاعطانی اللہ نے میری دعا قبول کی تھی مینوں عطا کر چھڈیا ہے. یہ حدیث اس کتاب دے اندر موجود تواڈے سامنے جناب اس حدیث دے راوی حضرت ابن ابی اوفا نے حضور دے صحابی. ہن توجہ رکھنا کملی والے نے جنہاں رشتے دیتے وہ بھی بولو نا تے جنہاں تو لے وہ بھی جنتی. گل سمجھنا ذرا. ہن حضور سرکار دے صحابی حضرت امیر معاویہ انہاں نے اپنی ہمشیرہ حضرت ام حبیبہ نبی پاک سرکار دے نکاح وچ دتی. گل سمجھنا ذرا. انہاں نے رشتہ حضور نو دتا. توجہ رکھنا حضرت ام حبیبہ سارے مومناں دیاں ماں لگدی ہے نا سارے مومناں دی ماں ہے. ذرا توجہ نال سننا. ہن سارے مومناں دی ماں حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا تے او ہوئی حضرت ابو سفیان دی دھی تے حضرت امیر معاویہ دی ہمشیرہ ساڈی وہ لگ گئی ماں تے حضرت معاویہ ساڈے کی لگے ماں دا بھرا کون ہوندا ہے بولو تے صحیح نا ماما ہوندا ہے. معلوم ہویا ہے حضور دی امت دے خالو لگدے نے کی نے تے حضور فرماؤندے نے یا اللہ جنہاں نو میں رشتہ دواں جنہاں تو لواں انہاں نو میرے نال جنت رکھی فاعطانی اللہ مینوں عطا کر چھڈیا ہے. معلوم ہویا حضرت امیر معاویہ تے حضرت ابو سفیان اے حضور سرکار دے نال جنت وچ ہون کتے ہون گے.
جنت دے اندر ہون گے. ذرا توجہ رکھنا ذرا, یہ جنت دے اندر ہون گے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور اے اوہی دھی جے سبحان اللہ مدینہ شریف دے اندر دھی پہلا مسلمان ہوئی ہے, باپ دے بھرا بعد وچ مسلمان ہویا ہے, تھی پہلا مسلمان ہوئی ہے حضرت ام حبیبہ اور حضور دے حق دے چاہیاں نے. توجہ فرمانا نجاح جی. تو اے حضرت ام حبیبہ وہی نے مدینہ شریف دے اندر حضور دے گھر دے اندر سن. ابو سفیان حالے ایمان نہیں سن لیا ہے. جدو مدینہ شریف آئے نا تے دھی نو ملن واسطے گھر گئے تے اگے نبی پاک سرکار دا بسترا وچھیا سی, اتے بہن لگے تے بیٹی اٹھی فٹ حضور دا بسترا کھچ لیا. آخیا ابو تو ہالے مشرک پلیت ہے, اے پاک رسول اللہ دا بسترا ہے تے نہیں بہ سکنا. یا رسول اللہ صلی اللہ فرمایا ابو جی تسی حال ہے, تسی فرمایا مشرک جی یہ پاک رسول اللہ دا بستر ہے, اندر تے تسا نہیں بہنا. یہ ہوئی حضرت ام حبیبہ دے بھرا امیر معاویہ بھی مسلمان ہوئے, حضرت ابو سفیان بھی مسلمان ہوئے. تو معلوم ہویا یہ دونوں باپ پتر یہ حضور سرکار دی اس دعا دے مطابق کتنے ہون گے؟ جنت دے اندر ہون گے. توجہ رکھنا, میں تواڈے سامنے اگر حدیثاں پڑھا نا تے ڈھیر حدیثاں تانوں سنا دیا اس موضوع دے اوتے کہ حضور نے فرمایا میرے صحابہ نو کچھ نہ آکھیا کرو, اور میرے صحابہ نو نشانہ نہ بنا لیا جے. مت جڑے بھی بیٹھو چار گولیاں چلانیاں اپنے جناب بد عقیدے دیاں تے بکواساں دیاں گولیاں چلانیاں شروع کر دیو تے نشانے بناؤ میرے صحابہ نو. حضور نے فرمایا میرے صحابہ نو نشانہ نہ بنایا جے, ہاں جی انہاں نال محبت رکھیا جے اس واسطے کہ او میرے محب سن تے میں انہاں دا محب جے. تے جے بغض رکھنا کسے نے انہاں نال تے مڑ میرے نال پہلا بغض ہونا ہے تے انہاں نال رکھنا جا کے میرے نال بغض نہ, میرے صحابہ نال بغض بھی نہ رکھنا تے میرے صحابہ نال محبت کرنی اس واسطے فابے حبی احبہم, او میری محبت دی وجہ نال میں انہاں نال محبت کرنا, او میرے نال محبت کردے دے اس واسطے تساں نے. اور میں حضور نے فرمایا میرے صحابہ ایویں نے جویں آٹے وچ لون ہوندا ہے, جے لون آٹے وچ نہ آوے نا تے مزہ نہیں آوندا. فرمایا میری امت دے اندر میرے صحابہ ایویں ہی جے, جو تہاڈی رونق جو بھی ہے ساری میرے صحابہ دی برکت نال ہی جے. قربان جاواں ذرا توجہ فرما. تے جناب ہن تیرے سامنے میں خاص او حدیثاں, وقت تھوڑا ہے, او حدیثاں صرف سنا دیاں جنہاں وچ فضیلت سیدنا امیر معاویہ دی آئی. پہلا تے رلوی گل کیتی ہے نا, رلوی سارے دے وچ آج تائیں رلویاں تے سارا کچھ. ادھر ویکھ ترمذی شریف حدیث دی کتاب ہے, کیڑی ترمذی شریف حدیث نو حسن قرار دیتا ہے. حضرت عبد الرحمن بن ابی عمیرہ صحابی نبی پاک سرکار تو روایت کرتے ہیں حضور نے فرمایا اللہم اجعلہ ہادیا مہدیا, یا اللہ معاویہ نو ہادی بناوی تے مہدی بناوی, ہدایت دین والا بناوی تے ہدایت والا بناوی. تو ایمان نال دسو کملی والے دی دعا قبول ہوئی ہے کہ نہیں ہوئی؟ سونے دی دعا کدوں رد ہوندی ہے؟ یہ ترمذی دی حدیث جی تواڈے سامنے پڑھی ہے, ذرا توجہ رکھنا. تے ہن تے میں جناب تینوں حدیثاں سنا کے جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دی فضیلت دیاں اے کتاب جے مجمع الزوائد حدیث دی کتاب ہے, ہاں جی اس دی جلد نمبر 9 فضائل معاویہ دے اندر روایتاں سنتے جاؤ تے جناب اپنا ایمان تازہ کرتے جاؤ. میرے کملی والے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے صحابی حضرت سعید بن عمر بن سعید بن عاص ان معاویہ اخذ الاداوۃ بعد ابی ہریرہ,
حضرت امیر معاویہ سرکار نے لوٹے وچ پانی لیا نبی پاک نو وضو کراون دی خاطر. پہلا حضرت ابو ہریرہ کراؤندے ہوندے سن، او دن بیمار ہو گئے. حضرت امیر معاویہ نے لوٹے وچ پانی لیا وضو کراون دی خاطر. فبینا ہوا یوسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم رفع راسہ الیہ مرتن و مرتین وهو یتوضا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنی چارپائی دے تشریف فرما سن. کملی والے حبیب صلی اللہ علیہ وسلم نے اپنا سر مبارک اٹھایا، حالت بیماری سی توجہ رکھنا. سر مبارک اٹھا کے حضرت امیر معاویہ نے فرمایا یا معاویہ ان ولیت امرا فاتق اللہ وعدل. قال فما زلت اظن انی مبتلا بعمل لقول رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتی ابتلیت. حضور نے فرمایا ہے معاویہ اگر تو بادشاہ بنے مڑ اللہ تو ڈری تے عدلی کرنا ہی. حضرت امیر معاویہ فرماؤندے نے جدو اے لفظ کملی والے دے میں سنے مینو پک ہو گیا، مینو کدی نہ کدی بادشاہی دی مصیبت گل ضرور پوے گی، اے میرے گل ضرور پینی ہے. اس واسطے میں حضور سرکار دے فرمان دی وجہ نال تا مینو طلب کیتا کہ کملی والے جو فرما دیتا سی اے معاویہ تو بادشاہ بنے گا. توجہ رکھنا ذرا اس حدیث پاک دے اندر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے اگلے الفاظ نے فقبل من محسنہم وتجاوز عن مسیئہم. فرمایا جڑا مڑ میری امت دے وچوں نیک عمل کرنے والا ہوئے او دی نیکی قبول کری تے جے کول چھوٹا موٹی غلطی ہو جاوے انہوں معاف کر چھڈی. تجاوز عن مسیئہم. اس حدیث نو امام احمد بن حنبل نے نقل فرمایا ہے، ابو یعلا نے حدیث دی کتاب دے اندر نقل فرمایا ہے رجال الصحیح دے جننے بھی راوی سارے صحیح درست نے. اور روایت سن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماؤندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی زوجہ محترمہ ام حبیبہ دے گھر دے اندر گئے. توجہ فرما تکل باب داک کسے آن کے دروازہ کھٹکھٹایا. حضور نے فرمایا انظروا من ھذا. فرمایا جا ویکھیا جے کون ہے جڑا بوا پیا کھڑکاوندا ہے. قالوا معاویہ. صحابہ کیتی یا رسول اللہ جڑے اندر بیٹھے سن عرض کیتی انہاں کملی والے آئے معاویہ نے. آپ نے فرمایا اذنوا انہوں آن دی اجازت دے دو. ودخل وعلا اذنہ قلم یخط بہ. حضرت امیر معاویہ کہتے ہوندے سن فقال ما ھذا القلم علی اذنک یا معاویہ. حضور نے فرمایا معاویہ کان دے اوتے قلم کادی ٹنگی کادے لئی ٹنگی پھرنا ہے. عرض کیتی اعددتہ للہ ولرسولہ. کملی والے اس قلم نو میں اللہ تے او دے رسول واسطے رکھی پھرنا وا. اللہ تے اللہ دے رسول واسطے رکھی پھرنا وا. حضور نے فرمایا جزاک اللہ عن نبیک خیرا. اے معاویہ تینوں اللہ تیرے نبی دی طرفوں جزائے خیر عطا فرماوے. واللہ اللہ دی قسم مستکتبتک الا بوحی من اللہ عز وجل. اے معاویہ مینوں رب دی قسم ہے میں تیرے تو اس قلم دے نال اللہ دی وحی لکھاواں گا. وما افعل من صغیرۃ ولا کبیرۃ الا بوحی من اللہ عز وجل. حضور نے فرمایا ہے معاویہ سن لے میں چھوٹا بڑا کام کوئی بھی کراں تے اللہ دی وحی تو بغیر نہیں کردا. اللہ دی وحی تو بغیر نہیں کردا. کیف بک. آگے حضور نے فرمایا معاویہ ادو کی بنے گا جدو تینوں اللہ قمیص پواوے گا. اللہ یعنی الخلافت خلافت والا قمیص. بادشاہ حضور دا نائب خلیفہ بنن والا. توجہ رکھنا حضرت ام حبیبہ اٹھ کھڑیاں ہوئیاں فجالست بین یدیہ. کملی والے سرکار دے سامنے بہ رہیاں تے عرض کیتی یا رسول اللہ وَإِنَّ اللَّهَ مُقَمِّسٌ أَخِي قَمِيصًا. یا رسول اللہ رب میرے بھرا نو قمیص خلافت دی پواوے گا. حضور نے فرمایا نعم ولیکن فی حنات و حنات و حنات. ہاں پر اینا ہے بھی یہ نا اس معاویہ دے اندر کوئی چیزاں ایسیاں ہون گئیاں جہاں ناقابل تعریف ہون گئیاں. یہ حضور نے فرمایا تو فرمایا قمیص رب نو ضرور پواونا خلافت دا. تو وہ کی سی کہ پچھلے صحابہ جڑے سن نا خلیفے چار حضور دے او پرانے
حضرت صدیق اکبر سونا، حضرت عمر بن خطاب سونا، حضرت مولا علی مشکل کشا سونا، حضرت عثمان غنی سونا، یہ جڑے خلیفے سن نا، تے حضرت حسن پاک امام حسین دے وڈے بھرا 6 مہینے خلافت انہاں کیتی ہے. گل سمجھنا ذرا، اے جڑے سن نا یہ تو رہندے سن بالکل ہی سادے پونجے بہنا زمین دے اوتے تے سادہ کھانا او اکے. تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار نا انہاں کول اے رہندے سن ملک شام وچ، تے انہاں دا کھانا پینا بھی ذرا چنگا سی تے بہنا کھلونا بھی ذرا چنگا سی اس زمانے دے مطابق. اج دا حساب ویکھو نا، اج جی اساں کھانے ہیں تے ساڈا چنگا کھانا انہاں دے سادے کھانے نالوں تے چھڈ جڑا وہ چنگا کھاندے سن نا اس نالوں بھی یہ کھانا بڑا اچا سمجھا جاوے گا. کیوں؟ اس واسطے کہ اس زمانے دا جیڑا چنگا کھانا پینا ہوندا سی نا وہ اج دے دور دے اندر اگر آ جاوے نا تو تسی سمجھو گے سارے تو بڑا فقیر ہوے. میری گل نہیں سمجھا؟ وہ خدا دے بندے ہو، حضور دے صحابہ کرام وچوں حضرت امیر معاویہ جڑا چنگا چوکھا اس لیے کھاندے سن نا تے چنگا چوکھا پاندے سن. جے او اج ہووے نا تے اساں سمجھاں گے سب تو بڑا فقیر ہی بندہ ہونا، کیونکہ اج ایک تکلفات آ گئے نے. کوئی امیر معاویہ سرکار دی کوٹھی تے نہیں سی نا، ہے تے وہی سادہ ہی رہن سہن سی، ساڈے حساب نال وہ سادہ سی، لیکن کملی والے دے صدیق اکبر تے فاروق اعظم دے سامنے ویکھیا جاوے تے مڑ تکلف والی وہ زندگی سی. اس واسطے حضور سرکار نے فرمایا، اور وہ بھی حضرت امیر معاویہ ایک عذر بیان کیتا سی، فرمایا جدو حضرت امیر معاویہ گئے نا اتے ملک شام وچ تے حضرت امیر معاویہ تے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ملک شام وچ گئے تے آپ سرکار سوار ہوئے پہلا گھوڑے دے اوتے تے گھوڑا سی ترکی. تے آپ فرماؤن لگے یار گھوڑے تو اتر کے چھڈو اینو پراں کرو دفے کرو. حضرت عبد الرحمان بن عوف پوچھا کیوں؟ فرمایا یار تو مجھے شیطان لگا، میں اتنے بیٹھا میرا دل بدلن لگ پیا، نفس میرا بدلن لگ پیا، پراں کرو اینو. کی کریے؟ وہ کھوتا لیاؤ گدے تے بہنا. میں آپ گدے تے بہ رہے، اگے گئے حضرت امیر معاویہ آخر اتوں دے گورنر سن اس لیے، وہ آئے استقبال کرنے. جدو استقبال کرنے آئے تو وہ اونٹاں دے سوار سن تے نال کوئی 40-50 بندہ تے وہ نال بھی لنگ گئے. نہ حضرت امیر معاویہ حضرت عمر نو پچھان سکے تے نہ حضرت عمر پچھان سکے حضرت امیر معاویہ نے، ایک دوجے کی نال بھی لنگ گئے. اگاں جا کے پھر جناب واپس آئے نا تے پتہ کیتا، لوکاں دسیا وہ عمر پہ جاندے نے. حضرت عبد الرحمان بن عوف کہن لگے وہ خلیفت المسلمین تساں تے ایس جوان نو، تے حضرت امیر معاویہ اس لیے جوان سن، اس جوان نو تو ہوا مشقت پا چھڈے. آپ نے فرمایا تو جانا چھڈیا اونٹاں دے اوتے تے نال تیرے بندے سن تے بوئے دے اوتے اوتھے پیچھے کئی بندے ایسے کھلوتے ہون گے جنہاں کام کرانے ہونے نے. انہاں آکھیا ہاں جی میں ہی سا، پر گل اے میں ایسے ملک چ رہنا جتھے دشمناں دے آوندے نے جاسوس بہت سارے، تو میں چاہنا وا کہ اساں ایسے حساب نال رہیے کہ انہاں دے دلاں دے اوتے ساڈی ہیبت رہے. میں اس واسطے اپنی وجہ بدلی ہوئی ہے. جے تسی آکھو مینوں روکو تو میں ہنے رک جانا، تے جے تسی آندے جے میں رہواں تے مو ٹھیک ہے. حضرت امیر معاویہ فرمایا، حضرت فاروق اعظم فرمایا جے معاویہ گل نہیں ہے تے بڑا تو عقل والا بندہ ہے تے بڑا ادب نو سمجھنا ہے، تے جے گل ایویں نہیں تے مڑ بھائی تو بڑی گل سانو لا کے کیتی ہے، ہن تو ہی جان تو تیرا رب جانے. بہرحال میں تیری نیت نو پکڑ نہیں کردا، تیری نیت جے ایویں دی ہے نا، معلوم ہویا اس نے جنہ کہ تکلف حضرت امیر معاویہ کیتا سی انہاں دی نیت اجتہاد تے کوشش سی، سوچ سی. اگرچہ سوچ دا درجہ فاروق اعظم دا ہی اچا سی تے تینوں پتہ ہے مڑ حضور دے صحابہ کو شان ایک جیسے نے سارے نہ، کئی اچے کوئی نیویں. حضرت امیر معاویہ نو باقیاں نہ حضور فاروق اعظم نال چھوٹی شان والا آکھے گا نا، لیکن یہ تے ضرور آکھے گا ہے تے حضور دے صحابی نے نا. تو گل سمجھنا جناب. اے جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حدیث پاک توجہ فرماؤ. اگلی حدیث پاک حضور سرکار اس حدیث دے لفظ اگلے اے نے اللہم اہدہم
وجنبه الردى اغفر له في الآخرة والأولى. وہ جڑا پیچھے فرمایا نا قابل تعریف دے اندر صفتاں نے، ہن او دا ازالہ کملی والے خود چا فرمایا ہے. حضور نے فرمایا اے اللہ اس اللہ مہدہ بالہدا، اندے نال لوکاں نو ہدایت دے یا اینو ہدایت دے، وجنب الردى ہلاکت تو بچا، تے اینو آخرت وچ بخش دے تے دنیا وچ بھی بخش دے. صدقے جاواں کملی اوے ایمان نال دس اوے اج دا میاں شیر ربانی کسے دے بارے بخشش دی دعا مانگ جاوے تے تو سمجھنا ہے وہ پکا جنتی ہو گیا، تے جدی بخشش دی دعا خود کملی والا مانگ جاوے اور سنگی انہوں کا کی حال ہونا ہے، اس بیلی کا کی حال ہونا ہے جنہوں کملی والے سرکار دعا دے چھڈی ہوے. ادھر ویکھ جناب اگے حدیث پاک حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ اللہم علم معاویہ الکتاب والحساب وقہ العذاب، اے اللہ معاویہ نو لکھنا سکھا دے، حساب سکھا دے، تینوں عذاب تو بچا دے. یہ بھی حدیث پاک سے کتاب دے اندر توجہ فرما میرے کملی والے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دخل النبی علی ام حبیبہ وراس معاویہ فی حجرہا. حضرت سیدہ ام حبیبہ دے کول حضور گئے، ویکھیا حضرت امیر معاویہ اپنی ہمشیرہ دے گود دے اندر سر رکھ کے بے ستے نے. حضور نے فرمایا اور واہی تقبل ہو تے بہن اپنے پرا نو چومدی ہے پئی. حضور نے فرمایا تحبینا ان نال پیار کرنی ہے؟ حضور ہاں پیار کرنی ہے. ولا میرا پرا ہے. حضور نے فرمایا فإن اللہ ورسولہ یحبان، نہیں اللہ رسول بھی اندر محبت کر دینا. حدیث دی کتاب تیرے سامنے طبرانی دی روایت ہے، مجمع الزوائد دے حوالے نال سنائیے. اور ایک ہن حضور دے صحابی دی گل سنا دینا، حضرت عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ. حضرت معاویہ دے جنتی ہون دی دلیل، جنتی ہون دی گواہی ایک شیر آن کے دیندا ہے تے کیویں پیا دیندا ہے. اے کتاب سامنے نہ ہوئے تے سر لوا دینا، حوالہ غلط ہوئے تیرے سامنے. انا عوف بن مالک، حضور دے صحابی عوف بن مالک فرماؤندے نے مقام اریحا شہر دے اندر ایک چرچ سی، اس ویلے مسجد بن گیا سی، لوکی اندر اندر نماز پڑھتے سن. میں ستا جاگیا ویخیا ایک شیر آ گیا نال، فقام فرعا الى صلاحہ، میں گھبرا کے اٹھیا، نال ہتھیار اپنا پھڑن لگا شیر واسطے. شیر مینو آندا کچھ نہ آکھی، کیوں آخ میں تینوں ایک پیغام دینا آیا. وہ شیر آقا دا پیغام دینا ہے، انما ارسلت الیک برسالۃ لتبلغھا، میں تینوں پیغام دینا ہے اینو پہنچا دیوی. قلت من ارسلک، میں آخیا شیرا تینوں کہیں بھیجا ہے؟ کہنے لگا اللہ ارسلنی الیک، مینو شیر نے مینو رب سونے نے تیرے وال بھیجا وے. لتعلم معاویہ الرحال انہ من اہل الجنہ، تاکہ معاویہ دنیا تو جان والا ہے، انہوں جا کے دس دے پکا جنتی ہے. قلت من معاویہ، میں آخیا کیڑا معاویہ؟ قال ابن ابی سفیان، ابو سفیان دا پتر معاویہ، انہوں جا کے خوشخبری دے دے تو جنتی ہے، مینو اللہ بھیجے تے میرے تے ہتھیار چک کے نہ کھلوویں تے ڈری نہ میرے تو، میں تے تینوں اللہ دا پیغام سناون آیا ہوں. قربان جاواں اوے خدا دے بندیا، وہ جانور بھی جنہاں دے جنتی ہون دیاں گواہیاں پہ دیندے نے، اسی کڈے بدبخت مڑ انہاں دے بارے غلط گمانیاں کریے تے انہاں دے بارے جناب یہو جیاں گلاں کریے. ہاں جی، تو اس واسطے حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی فرماؤندے نے ما رأیت احد من الناس بعد رسول اللہ اسود من معاویہ، فرمایا حضور تو بعد میں معاویہ رنگا سردار نہیں ویکھیا، سردار معاویہ رنگا میں نہیں ویکھیا. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امام اعمش بہت بڑے محدث ہوئے نے، آپ فرماتے ہیں اگر تم معاویہ کو دیکھتے تم کہتے مہدی یہی ہے، مہدی
یہ ہوئی ہے ہدایت یافتہ بندہ. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے حضرت عبداللہ ابن عباس نو پوچھا گیا کہ فلان حضرت امیر معاویہ وتراں دی ایک رکعت پڑھتے نے. آپ نے فرمایا چپ کر جا، وہ فقیہ ہے تے کملی والے دی صحبت بیٹھا ہے، جو بھی کرے گا صحیح ہوگا. یہ بخاری شریف ہے. حضرت عبداللہ ابن عباس نے فرمایا انہو فقیہ وفی روایت صاحب النبی صلی اللہ علیہ وسلم. وہ تے حضور دی سنگت بیٹھا ہے، اندر تے اعتراض کرنا ہے، انہیں حضور تو ویکھیا ہونا تے کیا کردا ہے نا. بلکہ آ حدیث دی کتاب سامنے میں خدا دی قسم حضرت ابو الدرداء حضور دے صحابی فرماؤندے نے میں کملی والے دی نماز ورگی نماز جے ویکھی ہے نا تے معاویہ دی پڑھدی. سب تو زیادہ مشابہ نماز حضور سرکار دے معاویہ دی ہوندی سی. حضرت ابو الدرداء حضور دے صحابی پہ فرماؤندے نے اے حدیثاں حضرت امیر معاویہ دے بارے. ہن رہ گئے اعتراضات جڑے کیتے جاندے نے حضرت امیر معاویہ دے بارے. انہاں دی جنگ حضرت مولا علی سرکار دے نال. اگلے جمعے یہ جن سوال اور اعتراض نے نا سارا دا جواب دیاں گا حضور دے صدقے تے کملی والے دے صدقے تواڈے سامنے چٹی چادر صاف کر کے بکھا دیاں گا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علامہ مفتی علامہ چشتی صاحب. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. معزز سامعین، وعدے دے مطابق شان سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے موضوع دا دوسرا حصہ یعنی آپ دے اتے اعتراضات دے جوابات. لیکن اس تو قبل ایک دو احادیث مبارکہ رہ گئی سن، میں وہ سنا دینا اور آپ دے بارے کچھ فضائل مناقب ابتدائی طور تے بیان کر کے پھر میں اعتراضات دا جواب دیاں گا. اللہ رب العالمین مولا سونے حبیب دے صدقے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے جوڑیاں دا صدقہ سانو حق و صدق دی زندگی عطا فرماوے. عزیزان گرامی، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دی ایک زندہ کرامت کل میں ویکھی. کافی دن ہو گئے سن کتب خانے نہیں گیا. کل میں دل کھچیندا سی پیا تو میں کتب خانے گیا. اس کتاب تے جا کے اللہ تعالی نے ہاتھ رکھایا جیڑی کتاب دے اندر حضرت امیر معاویہ دی فضیلت والی حدیث دی سند دے اتے گفتگو کر کے دسیا گیا ہے کہ وہ سند حدیث دی بالکل صحیح ہے. اس کتاب دا نام ہے
تلخیص علل متناہیہ علل متناہیہ محدث ابن جوزی رحمت اللہ علیہ دی کتاب ہے. اس دی تلخیص کیتی ہے زمانے دے سب تو وڈے اپنے دور دے محدث اور نقاد تے سند دی حیثیت رکھن والے امام شمس الدین ذہبی رحمت اللہ علیہ نے ایک جلد دے اندر ایسا سامنے فقیر دے کول موجود ہے، باہر دی چھپی ترمذی شریف دی وہ حدیث پاک نبی پاک سرکار نے فرمایا اللہم اجعلہ ہادیا مہدیا، اے اللہ معاویہ نو ہادی مہدی بنا. ہادی آندے نے دوسرے نو ہدایت دین والے نو، تے مہدی آندے نے جڑا خود ہدایت والا ہوئے. تے حضور سرکار نے دونوں دعاواں کٹھے چا کیتیاں نے، یا اللہ اینو ہادی بھی بنا دے تے اینو مہدی بھی بنا دے. ایس حدیث نو امام ترمذی رحمت اللہ علیہ اپنی صحیح کتاب دے اندر نقل فرما کے فرماؤندے نے سندہ حسن، اے حسن حدیث ہے. تے امام شمس الدین ذہبی رحمت اللہ علیہ ابن جوزی دا رد فرماندیا ہوا فرماؤندے نے وہذا سند قوی، فرمایا اس حدیث کی سند ہے بالکل مضبوط ہے. لہذا ایک کرامت سیدنا امیر معاویہ سرکار دی کہ جیڑی اج موضوع واسطے گل چاہیے سی اس گل دی کتاب اللہ تبارک و تعالی نے اپنے آپ ہاتھ لوا دیتی. تو سند قوی ہو گئی اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار ہادی بھی ہوئے اور مہدی بھی ہوئے نبی پاک دے اس فرمان عالی شان دے مطابق. ہاں ہدایت دے درجات بہت بلند نے تے بہت ڈھیر سارے نے. مومن ایمان تے ہوئے ہدایت تے وے، برائیاں چھڈے ہدایت تے وے، چھڈدیاں جنہ مرضی غوث کتب ابدال نبی بنتے جان، جو بھی بن جانا ہے بندہ نہ ہوندا ہدایت دئیے. معلوم ہویا ہدایت دے درجے بہت سارے نے، کوئی حد بندی نہیں، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی جس رتبے دے پہنچن گے آپ بھی ہدایت والا ہی آخیا جائے گا نا. تو یہ ضرور آکھاں گے کہ حضور دے صحابہ وچ جنی ہدایت حضور دے 4 یاراں دے کول سی اونی امیر معاویہ سرکار دے کول تے نہیں سی، مگر انہاں کول بھی ہدایت ضرور سی، تائیوں تے حضور نے فرمایا اینو ہادی مہدی بنا دے. تو درجات تے مراتب دا فرق ضرور رکھنا ہے، لیکن گمراہ نہیں سمجھنا، کیونکہ جنہوں کملی والے دعا دے دین ان دے کول کدی ہدایت جدا نہیں ہوے گی. گل سمجھنا ذرا. تو اے حدیث پاک سیدنا امیر معاویہ سرکار دے فضیلت و منقبت اور عظیم منقبت دا بہترین ثبوت ہے، جس تو بعد کہ اس طرح دی اور کسی طرح دی جناب ضرورت نہیں سانو. حضور دے 1.25 لاکھ صحابی ہوئے نے تے کئی صحابہ ہزاراں دی تعداد جنہاں دا ذکر بھی حدیث دیا کتاباں وچ نہیں آیا، جنہاں تو کوئی حدیث دی روایت بھی نہیں آئی، لیکن انہاں دی فضیلت شان وچ فرق نہیں آتا. تے حضرت امیر معاویہ تے وہ نے جنہاں دی فضیلت دے حدیثاں بھی آئیاں کھڑیاں نے. پھر ساڈے نبی پاک دی شریعت مطہرہ دیاں 163 حدیث حضرت امیر معاویہ روایت کیتیاں نے. کنیاں 163 حدیثاں دا راوی حضرت امیر معاویہ نے. تے جے اساں تان کران گے حضرت امیر معاویہ دے بارے جناب جی زبان درازی کران گے تے 163 حدیثاں تو ہاتھ دھونا پینا ہے. تے خدا دے بندے اساں نبی پاک دی شرع دی جڑ دے اوتے اساں کہاڑی رکھنی ہے، انہوں وجنا بھی 163 حدیثاں دا اساں انکار کر بویے حضرت امیر معاویہ سرکار دے زبان درازی کرن دے نال جناب آپ دے بارے. تو معلوم ہویا اساں حضرت امیر معاویہ سرکار دے بارے اوویں ایمان رکھنا ہے جویں ساڈے بزرگ رکھدے آئے نے. چور بے وقوف آدمی ہوے گا جڑا جناب اپنے آپ سنی آ کے ڈاواں ڈول ہو جاوے گلاں پڑھ پڑھ کے جہلاں دیاں تے خود بھی جاہل ہوے تے سمجھ نہ سکے. گل سمجھنا. ایک اور حدیث جڑی میرے سامنے کتاب ہے ویکھو سبل الہدی والرشاد پئی،
یہ سیرت دی بڑی وڈی کتاب ہے، 12 جلداں دی کتاب ہے، فقیر دے کول موجود ہے۔ محدث ابن عساکر نے عروہ بن رویم تو روایت کی، قال جاء اعرابی الى النبی صلی اللہ علیہ وسلم، ایک بدوی آیا، عرب دے جنگل چ رہن والا ایک شخص آیا، نبی پاک نو کہن لگا سارعنی، میرے نال کشتی کرو، حضور نو کہن اٹھو میرے نال کشتی کرو۔ فقام الیہ معاویہ، حضرت معاویہ اٹھ کھڑے ہو، انہوں نے آخیا حضور تسا بیٹھے رہو میں اندر نال کشتی کرنا۔ فقال النبی صلی اللہ علیہ وسلم لن یغلب معاویہ تو ابدا، حضور نے فرمایا معاویہ کدی نہیں ٹرے گا، معاویہ کدی نہیں ٹہنا۔ حضرت معاویہ دے بارے حضور سرکار نے لفظ اس لیے فرمایا، فسارا الاعرابیہ، اعرابی نو حضرت امیر معاویہ نے ڈھا دیتا۔ فلما کان یوم صفین قال علی رضی اللہ عنہ لو ذکرت هذا الحدیث ما قاتلت معاویہ، حضرت امیر معاویہ دی جدو جنگ ہوئی، حضرت امیر معاویہ دے نال حضرت مولا علی دی جنگ ہوئی، جنگ صفین جنوں آخیا جاتا ہے، مولا علی نے فرمایا آخر جے مینوں پتا ہوندا یہ حدیث میرے ہوندی چیتے تے میں کدی معاویہ نال نہ لڑدا، جنوں کملی والے کہہ دیتا ہے کدی نہیں ٹہلو، میرے کو کتنے ٹہل سکنا سی۔ اس کتاب دا اے جناب صفحہ نمبر 88 تے جلد نمبر 10 ہے جی، تے باہر بیروت دی چھپی جے، تے مولا علی سرکار نے فرمایا جے مینوں چیتا ہوندا ہے حدیث مینوں یاد ہوندی بھول گئی سی مینوں، ہے جی رب جڑا کام کرنا ہوے کر ہی چھڈدا ہوندا ہے، فرمایا مینوں چیتے ہو رہ گئی سی، جے چیتا رہندا تے میں کدی معاویہ نال نہ لڑدا۔ حضور نے جو فرمایا لن یغلب معاویہ تو ابدا، معاویہ کدی نہیں مغلوب ہوے گا۔ یہ دوسری حدیث پاک جیڑی رہ گئی سی تے میں اج جناب نو سنا دیتی، حضرت امیر معاویہ سرکار دی فضیلت دے بارے گل سمجھا جے ذرا۔ ہن حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دے بارے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے خلیفہ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ، ان سرکاراں دی بھی گواہی موجود ہے کہ حضرت امیر معاویہ مجتہد سن، فقیہ سن، جو انہاں زندگی کام کیتے نے نفس دی خواہش نال نہیں کیتے، بلکہ اپنی اجتہاد کوشش لڑائی ہے نبی پاک دے دین جتھے انہاں دی کوشش جا کے ٹکیے انہاں وہی کام کیتا ہے۔ تے جیڑا بزرگ جیڑا بندہ مجتہد ہوئے، جویں امام اعظم ابو حنیفہ، حضور دے 4 یار، حضور دے حضرت امیر معاویہ، اس طرح دا مجتہد بندہ کوشش کرے حضور دی شرع نو سمجھنے دے اندر، تے جو سمجھ کے وہ کام کرے گا، جے وہ ٹھیک کام کر بیٹھا ہے جی میں رب رسول دے مطابق سی پورا، تے پھر تے انہوں 2 اجر ملنا ہے، جے غلطی کھا بیٹھا ہے مڑ انہوں 1 اجر ملنا ہے۔ حضرت امیر معاویہ دیاں جڑیاں غلطیاں ہوئیاں نے نا، انہاں کول اوہی غلطیاں نے جڑیاں اجتہاد نال ہوئیاں نے۔ مثال سمجھاون واسطے دینا، حکیم کسے نو دوائی دیندا ہے تے حکیم بھی ہوے قابل، تے دوائی نال بندہ مر جاوے تے شرع شریف دے اندر اس حکیم دے اوتے کیس نہیں بنے گا، اس واسطے کہ انہیں مارن دی نیت نال نہیں دتی، انہیں تے دتی سی اٹھ پوے نا، پر وہ رب ہی خطا ہو گئی ہے۔ تے جڑا انہیں اپنی کوشش کیتی ہے، اپنی عقل لڑائی ہے بھئی میں یہ دوائی دینا جی نالے صحیح ہو جاوے، پر وہ رب ہی ایسا ہویا کہ الٹ پی گئی، تو ہوں انہوں پھڑیا نہیں جانا۔ مجتہد بندے دی مثال ہی ہوتی جے وہ بھی حکیم ہوتا ہے نبی پاک دے دین شریعت دا، وہ اپنی سوچ لڑا ہے کہ حضور سرکار دے قرآن حدیث شریعت وچوں مسئلہ این کڈا، تو کڈ لینا جدوں تے جے ٹھیک ہو جاوے تے مڑ تے سمجھو کہ انہوں 2 اجر مل گیا ہے، تے جے خطا کھا جاوے تے سمجھو 1 اجر مل گیا ہے۔ یہ حدیث پاک دا مفہوم ہے جڑی بخاری شریف دے اندر موجود ہے۔
معلوم ہویا ہوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے گواہی حضرت عبداللہ ابن عباس بخاری شریف دی روایت پچھلے جمعے سنائیے، اج پھر سنا دینا اتمام فائدہ دے واسطے، ہاں جی زیادتی فائدہ دے واسطے تاکہ مزید فائدہ دے اندر ہو جاوے۔ حضرت ابن عباس سرکار دے کول انہاں دے غلام حضرت اکرمہ نے آخیا امیر معاویہ ایک رکعت وتر پڑھتے ہیں، آپ نے فرمایا چپ کر، انہو صاحب النبی صلی اللہ علیہ وسلم، انہیں تے حضور دی سنگت لئی ہے، حضور دا سنگی صحابی ہے وہ، اور دوجی فرمایا انہو فقیہ، فرمایا وہ فقیہ ہے، اور فقیہ نبی پاک دے صحابہ دی زبان چوں آخیا جاتا ہے جڑا مجتہد ہوندا ہے۔ کی ہوندا ہے؟ اور یاد رکھنا ہے ابن عباس ہو نے جڑے مولا علی سرکار والے پاسے ہو کے تے حضرت امیر معاویہ نال لڑے سن، لیکن قربان جاواں تعریف دے کلمات زبان دے نکلتے پے نے، اور حق والوں کا یہ حق بنتا ہے کہ جی حق سچ کی گل ہوے پاوے جناب اپنے خلاف بھی جاتی ہوے تو پانی کاری چھڑ دے ہوتے۔ قربان جاواں بخاری دی روایت ہے، حالانکہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ نال لڑے نے مولا علی سرکار دی جناب صف دے اندر شریک ہو کے، تے لڑن والے اس پاسے سن، مگر جدو گل آئی ہے آپ نے فرمایا وہ مجتہد بندہ ہے، ہاں جی خطا کھا گیا ہے، ہاں جی جدا مفہوم بنے گا وہ مجتہد ہے، جو بھی انہیں کیتا ہے انہیں صحیح کیتا ہے، انہوں قیامت نو پکڑ نہیں ہونی اس واسطے کہ انہیں اپنی شریعت دے مطابق سوچ جو لڑائی ہے اس سوچ دے مطابق ہی عمل انہیں کیتا ہے۔ گل سمجھنا ویڈیو اصل گل یہ ہوئی ہے کہ یہاں گلوں گہریاں جڑے بندے نہیں سمجھ سکتے نا، انہوں دا پٹھا بہتا ہے اپنا تے نال دوسرے دا بھی باہ چھڑ دے ہوتے ہیں۔